بسم الله الرحمن الرحيم والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا نضيع أجر المصلحين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، محض مخلص موائز ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تھوڑے سامنے قرآن مقدس فرقان حمید جو ایک آیات مقدسہ بیان کیتی ہے، اللہ رب العزت کو لو درخواست ہے کہ صحیح معنی دا اس دا معنی اور مفہوم بیان کرن دی توفیق عطا فرماوے۔ اللہ رب العزت اس آیت مقدسہ دے اندر دو گلاں بیان کیتیاں ہیں نا، دو گلاں دسیاں ہیں نا۔ پہلی گل، اگر ہدایت تے قائم رہنا چاہندے ہو تو اللہ رب العزت دے اس کلام کو مضبوطی نال پکڑ لاؤ۔ یمسکون بالکتاب، اس قرآن مقدس کو جفا مار ونجو، اور دوجی گل ہے اقام الصلاۃ، نماز کو قائم کرو۔ قرآن مقدس کو قائم رکھسو تا ایمان توڑا مضبوط راسی۔ جیرا بھی مسئلہ آوے سب تو پہلے قرآن مقدس دے اندر اس دی تلاش، اس کو تلاش کرو، اندے متلاشی بڑھو، اور عمل دے لحاظ نال اقام الصلاۃ، نماز کو قائم رکھو۔ جیرا شخص یہ دو چیزاں کرے، ساڈا اس شخص نال معاہدہ ہے اِنَّا لَا نُضِيعُ أَجْرَ الْمُصْلِحِينَ، کہ ایو جہیں بندے دا اساں اجر کلئی بھی ضائع نہ کریں دے اور نہ برباد ہون دیں دے ہے، کیونکہ قرآن مقدس نال ملدا ہے ایمان۔ ایمان ہے نماز دی جڑ تے بنیاد، نماز ہے ایمان دا پیچ تے پانی۔ جس طرح پودے کو اگر پانی نہ ملے
تا پودا خشک ہو ویندا ہے، اکو سوی لگ ویندی ہے، دیمک لگ ویندی ہے، بیماریاں حملہ کرے دیا ہے نا۔ اسی طرح ایمان ہوئے تے نماز اللہ پانی نہ لگے اس کو تا ایمان کو دیمک پائے ویندی ہے، کدی شرک والی دیمک لگدی ہے، کدی بدعات والی لگدی ہے، کدی رسومات والی لگدی ہے، کدی خیش پرستی والی لگدی ہے۔ ہر قسم دیاں بیماریاں اس دے اتے حملہ آور ہوندیاں ہے نا، ہر وقت او ایمان خدشے تے خطرے چ پائے ویندا ہے۔ ایماندار مسلمان واسطے ضروری ہے کہ قرآن مقدس کو تھامے، مضبوطی نال پکڑے۔ یمسکون، مضبوطی نال تھامنا ہے، قرآن کو پڑھے بھی صحیح، قرآن مقدس کو سمجھے بھی صحیح، اور قرآن مقدس دے اتے عمل بھی کرے۔ اے یمسکون بالکتاب، جیرا شخص قرآن مقدس کو صرف تلاوت کریندا ہے، پڑھدا تو ہے لیکن او سمجھیندا نہیں، تاں بھی فائدہ مند نہیں۔ اگر پڑھدا بھی ہے، سمجھیندا بھی ہے، وت عمل نہیں کریندا، تاں بھی اس وقت کوئی فائدہ نہیں۔ ترائے چیزاں یہ ضروری ہے نا، پڑھے بھی صحیح، او کو سمجھے بھی صحیح، تیجے نمبر دے ہوتے اس دے عمل بھی کرے۔ تے جنہاں لوگاں یمسکون بالکتاب، قرآن مقدس کو تھام کے رکھے، قرآن مقدس کو پڑھے، اس دے مطابق عمل کیتس، اس دے مطابق عقیدہ رکھے، اللہ دی قسم ہے وہ تو نہ لوگوں کو مقام اللہ اتنا دیتا کہ اللہ خود نبی پاک کو بھی جھڑک نہیں دیوان دیتے کہ میرا سونا ٹھیک ہے، شاگرد تیرے تیار شدے ہے نا، اس سے کوئی شک نہیں۔ او ابو بکر، عمر، عثمان، علی، معاویہ، زبیر، طلحہ، جتنے بھی صحابہ کرام رضوان اللہ علیہم موجود ہیں، جتنے بھی صحابہ ہیں، ٹھیک ہے میرا سونا محنت تیری ہے، لیکن گل انہاں کو جھڑک نہیں دیوڑی سونا، جیویں میں انہوں کو آکھے نا یمسکون بالکتاب، انہوں مس کر کے کتاب کو رکھا ہے۔ جو کچھ میں انہوں کو حکم دیندہ رہ گیا توڑی جو دا جو پیا ہوئے آگ کدی میرے حکم دے خلاف آکھ برابر بھی انہوں مخالفت نہیں کی تھی۔ اس گلوں ستے کو منع پہ کرنے ہیں تو ایو جائیں لوگوں کو جھڑک دیون دی گنجائش بھی کوئی نہیں۔ اس گلوں جیرے لوگ یمسکون بالکتاب، قرآن مقدس کو مضبوطی نال تھام کے رکھے، تے خود نبی پاک کو بھی اللہ یہ حکم دیتا اتبع ما اوحی الیک من ربک، میرا سونا تو بھی اگر اتباع کریں تو اس قرآن مقدس دی کرنی ہے۔ انہوں اللہ فرماتا پہ یمسکون بالکتاب، قرآن مقدس کو مضبوطی نال تو تھام کے رکھنا ہے، چھوڑنا نہیں۔ تے یمسک دا مطلب کیا ہے؟ اوگو پڑھنا، اوگو سمجھنا، اس تے عمل کرنا، اے یمسکون بالکتاب۔ انہوں اللہ فرماتا پہ میرا پیغمبر اتبع، کہ تو بھی چلے تما اوحی الیک من ربک، جیرے اس تیری طرف وحی کیتی ہے نا، تو بھی اندے پچھو چلے، تو بھی اندے پچھو لگے، اندے مد مقابل تے کو بھی اجازت کوئی نہیں۔ اللہ سمجھا دیتا انہوں یمسکون بالکتاب، کتاب کو مضبوطی نال تھامنا ہے۔ انہوں فرمایا اسا اپنے رسول کو کتاب دے پیچھے لا دیتا ہے، تا کیا مطلب سمجھ آیا؟ خیال رکھا ہے جتھے جس ذات دی طرف او قرآن مقدس نازل ہویا ہے او بھی قرآن دے پیچھو چل سی، تا تو بھی قرآن دے پیچھے چلنا ہے، تے پیچھے اے نہیں چلنا ہے جی میں میرا رسول طریقہ دسے تے۔ اور
دوجا اللہ فرمائے میرا سونا باقی تائیں تبلیغ تو وہ کرنی ہے لا الہ الا ہو یہ تائیں آدھا راوڑا ہے تے جدہ تو آنکھ سے نہ یہ گل توت چنگیاں چنگیاں دے منہ موڑ ویسا استے کو آدھے پایا آعرض عن المشرکین پریشان تے خام نہ تھی میں تو انہوں کو کانڈ دکھاویں منہ ولا کے دے انہوں دی گل تے دھیان نہ دے وے کیونکہ جدہ قرآن تے عمل کرے سے یقینی گالے وات پانی دا پانی تے دودھ ہوئے سی واتو تھے صاف ستھری کھیڑ نکھڑ کے آسی تے یقینی گالے اے جتنی برادری جتنی قوم جتنا کنبہ جتنا خاندان جتنے وڈے چھوٹے اے تا مکس ہوئے پائن تے جدہ اے مکس ہو گئے ہیر پائے قرآن آکے نہ دا نکھیڑا کرنا اے پیا تے جدہ نکھیڑا کرے سی یقینی گالے کناں دے منہ بدلی جوے سن استے کو پہلے دس دے پایا آعرض عن المشرکین انہ دی پرواہ نہ کرے تو ساڑے قرآن وال دھیان دیتی رہے ایک مقام موقع دے ہوتے نا مشرکین مکہ آکھا بھئی نبی پاک کو آدھے ہیں تو ایک منصف مقررہ کر تے اسا بھی مقررہ کرنے ہیں فیصلہ کرنے ہیں دین دا ایک فیصلہ کرنے ہے یہودیہ دا مولی مقررہ کرنے ہیں جے کو تے کو بھی اس دے ہوتے اعتماد ہوئے تے اسا کو بھی اس دے اعتماد ہے او کل فیصلہ کروے سود مذہب تے مسلک حق کہدا ہے اللہ رب العزت فرمائے میرا پیغمبر تو انہوں کو آکھ اللہ میں کو کتاب دیتی ہے میں کو اے جی کلام دیتی ہے تو میں کو کہیں منصف دی ضرورت ہی کوئی نہیں تو سجرے منصف کو لے دے اپنے منصف کو نہیں رکھو ساکو منصفہ دی ضرورت نہیں ساڑھے میرے کو منصف اللہ دا قرآن ہے اس گالو سبوں کے سمجھا دیتا کہ منصف مسلمان دا بھی ہے تا اللہ دا قرآن ہے اج یہ وجہ ہے کہ کافی دنیا شکار مغالطے دا کہ وہ کوئی بھی مسئلہ ہوئے نا اپنی برادری دے رائے تے مقیسی اپنی وڈکیاں دے رائے تے گال ختم کرے سی لیکن وہ قرآن دی رائے تے نہ آسی حالانکہ مسلمان دا سب تو پہلا شیوت چیز بھی یہ ہے کہ جدہ بھی فیصلہ کرے سی وقت سی جو اللہ دا قرآن آکھ دے میں کو قبول ہے میں کو منظور ہے میں منظور کی تھی بیٹھا جو کچھ اللہ دا فیصلہ کرے سی اللہ رب العزت فرمائے میرا پیغمبر اتبع ما من ربک قرآن دے پیچھے لگوان سوڑیا جو کچھ تے کو اے قرآن رستہ ونجے تو وہ رستہ گھنداویں ان دے پیچھے لگوان سوڑیا تے نال نال اعلان بھی کریں دا رہے جا لا الہ الا اللہ ایہو نعرہ تو ہی مرندہ لا الہ الا اللہ آدھاد اللہ تو سوا الہ کوئی ننے مشکل کشا کوئی ننے حاجت روا کوئی ننے غیب دان کوئی ننے مختار کل کوئی ننے نفع نقصان دا مالک کوئی ننے عزت ذلت دا مالک کوئی ننے آدھا ساری دنیا اس دی محتاج ہے ساری دنیا کمزور ہے وہ ایک مالک شازور ہے لا الہ الا ہو جدہ یہ نعرہ مرے دا سے میرا پیغمبرا و تو تھے نال ہر چیز صاف ستھریاں دیا سی جنہ دے ٹھیڑ دے اندر بیماری کھڑی ہو سی درداں تا ضرور اٹھ دیا سا اس گل وسا پہتے کو آدھے عارض عن المشرکین تو
دشمناں نال نہ ویکھیا کر، انہاں تو نظراں نہ کیتیاں کر، ساڈے اُتے امیداں رکھ کے اپنا کام کریندا آیا کر۔ اس گل سمجھدار بندہ وہ ہوندے اندی ایک کام کر دے، آواز تھوڑا دے دے تاکہ گل سمجھ آوے اندی سمجھ۔ وہ بندہ وہ ہوندے سمجھدار جڑا اپنا کام کڈے۔ دو ہر بندے دا اگر جواب دیونا پڑ وجے تو ود بندہ کدے بھی اپنا کام نہیں کر سکتا۔ اس گلوں میرا پیغمبر تو انہاں دا خیال نہ رکھیا کر، تو انہاں کو کانڈ دے، بلغ ما انزل الیک من ربک، تو ساڈا مسئلہ پہنچا لوگا تک بس۔ اگے فرمایا اللہ اے اگوا دے کھڑل، تو جو دے ہر چیز دا مالک اللہ ہے، تو جو دے ہر چیز دا خالق اللہ ہے، تو جو دے غیران دے نا تے بکرے ڈیونے بھی جائز کوئی نہیں، تو جو دے غیران دے نا دے اتے دے گا چڑھاونا بھی جائز کوئی نہیں، تو جو دے غیران دے مزاراں تے ونجنا بھی جائز کوئی نہیں، تو جو دے اپنے اندھیریاں بھیڑیاں کوئی نہ ہو راتے قبراں تے درباراں تے ٹکاونا بھی جائز کوئی نہیں۔ اے جو تو آدھا ہے عید دے موقع تے قبراں کو ون کے عید مبارک بھی آکھنا جائز کوئی نہیں، جمعے راتاں تے ون کے پھول دھاگے سٹنا بھی جائز کوئی نہیں، قبراں دے اتے ون کے لکھیاں یا چادراں بھی سٹنا جائز کوئی نہیں، قبراں کو ون کے جمعے راتاں تے لمبڑا بھی جائز کوئی نہیں، 10 محرم کو بھی لمبڑا جائز کوئی نہیں، اتھے ڈالوں سٹنا بھی جائز کوئی نہیں، اتھے ون کے قبرستان دے اندر قرآن پڑھنا بھی جائز کوئی نہیں۔ ساریاں گلاں سامان گھنسا، لیکن ہکا گل محمد تو ہی ساکو دسا چا، اگر اللہ رب العزت ساکو نہ ونجن دے وے تا قادر ہے یا کوئی نہ، اللہ رب العزت ساکو نہ ونجن دے وے تا قادر ہے یا کوئی نہ، قادر تو ہے نا، ہے اللہ تو جنگا بان سٹے قائدی جرات ہے تو کوئی وجہ، اللہ رب العزت تو قدم نہ چاوڑنے میں کیری قائدی جرات ہے تو قدم چاہ کے واج کے تو تے پھول ساٹا وے جو میں راتاں کو، اللہ پاک دو اندے ہاتھ کوئی تھائی شال کاٹے وے اندی کیا جرات تو اپنے دول کو لاڑا کھڑا مرے دا ہوئے، اللہ تو یہ کوئی تھائی ذلیل کردے وے اس دے کیا جرات تو اپنے نال نوجوانہ کو گھن کے غیر محرماں دے سامنے ون کے بلا کے تے مہینہ مہینہ ٹکاوے، بالکل گل تو سچی ہے، قادر تو ہے نا اللہ، بالکل اللہ قادر ہے۔ اچھا وقت اللہ قادر ہے تو معلوم ہویا اے اون دے حکم نال پجے دے کھڑے آیا سا، اللہ دے حکم نال اسا یہ سارے کام کرے دے پایا ہے، تو اگر اللہ سادے ای کام تے راضی نہ ہوندا تا اللہ کدی بھی ساکو اتھے ونجانا۔ اللہ رب العزت فرمائے لو شاء اللہم اشرکو، او لوگو میرا اللہ پیاد ہے دو میں چاہاں تک نہیں شرک تو ساں کر سکدے بھی کوئی نہ ہوئے، گل تا بالکل صحیح ہے، لیکن گل وقت دوستیاں دا مزہ تا نہ آیا نا، جتھے زبردستی بندہ کم ودا کریندا ہوئے، بندہ تو انے کو آکے خیال رکھے، انے کو آکے خیال رکھے گڈی اتے لگ دی بچے بچے، یہ آکھڑا والا بندہ کے آکھ آکھڑا لے کو اگلے ایسے لگدا تا تو عقل کو لو کام میں انے کو دیسیا تا آپ گڈی تے لگیا ہے، انے بندے کو تو آکھے بیڑیا منہ مشرق دی طرف کیتی کھڑے تو بیڑیا منہ کتھے کیتی کھڑے قبلے تو منہ کر، وہ کہ بیڑیا میں تا جاندہ نہ دو انتے مشرق مغرب ہے کنتے ہے، آکھانا لاکھ سی وہاں ویک تا صحیح تو کو ناپ کے انتے موڑیا، اللہ فرمایا ہوئے میں اگر چاہواں ہانا تو شرک کار نہ وے سکدے، لیکن وہ دوستی دا مزہ کوئی رہا،
او چاستے مزہ کوئی نہیں تو میں زبردستی تو کو روکا مزہ تا ہے تو میں تو کو جوانیاں دیتیں تو کو مال دیتیں تو کو زندگی دیتی ہے تو کو عقل دیتے بھی تو کو علم دیتے بھی تو کو مال دیتے بھی تو کو اولاد دیتے بھی تو کو جائیداداں دیتے بھی تو کو سوچ دیتے بھی سمجھ دیتے بھی فکر دیتے بھی دل دیتے بھی دماغ دیتے بھی ہر قسم دے کنٹرولر تو کو میں دے دیتے تو مزہ تا ہے تو ہون پہچان کرو تو ساڑا مالک کون ہے اور تو اپنی مرضی نال میری عبادت کرے خوشی خوشی تا چس بھی آویا سنگت تیری ساڑی دی دو اسا زوری زور تیرے کل منواؤں تو تیری ساڑی سنگت دی چاستا نہ آئی نا اوہ مزہ چاس نہیں ہمیشہ محبت اتھے ہوں دیئے جتھے جی کو جی ہوئے مزہ تا آئی تو جی میں استے کو ہر چیز دیتی ہے تو بھی ساڑے نال جی کو جی کرے تاں اللہ رب العزت فرمائے لو شاء اللہ ما اشرکوا اے دنیا لیو تو سائے گلہ کھڑے کر دیو دو اللہ مالک بھی ہے خالق بھی ہے شاہ زور بھی ہے زبردست بھی ہے قہار بھی ہے اسی تک کوئی شک نہیں لیکن میں چاندہ تک دیکھی تو قبر بھی تو کو پوجن میں دیوا اگر میں چاندہ ہوندہ تک نہیں تو کو کہیں قبر تے ہی کو پھول بھی سٹن دیوا اگر میں چاندہ ہوندہ تک نہیں مکھی دے پر برابر بھی شرک تو کو کرن دیوا لیکن گلے میں توڑی نمک حلالی دیکھنا چاہنا تو دیکھ تو سا کتنے نمک حلالی وے پائے پتہ تا سنگتا دا تاں لگ دائی جدہ میں ماں دے پیٹ کو لے کے جوانیاں تک بھی بڑھے پیاں تک بھی ماں دے پیٹ دے اندر بھی سکو تو کو وجود بھی دیتے بھی ہر چیز دیتے بھی تو اجن بھی میں تو کو روکا مدا تو شرک نہ کرو شرک نہ کرو شرک نہ کرو وقت توڑے مخلوق ہون دا کیا فائدہ وقت اشرف المخلوق ہون دا کیا فائدہ ہے اس گالو خبردار میری مشیت رضا دی دلیل نہیں ہو سکتی میری مشیت ہور چیزے رضا میری ہور چیزے میری مشیت رضا نہیں بن سکتی ہوں دی تو اگر مشیت رضا بن جاندی ہوں دی تو وقت فیرون چھئی بھی بڑے بڑے بدماش بن گئے خیر پائے اگر مشیت رضا ہوندی تو وطن مرود جائیں بھی بڑے بڑے بدماشین پائے اگر مشیت رضا ہوندی تو وطن مرود جائیں کوئی میں حکومتاں دیتیاں ہیں نا اگر مشیت میری رضا دی دلیل ہوندی تو وط کرون جائیں کوئی میں مال دے دیتے ہیں اس گالو میری مشیت رضا دی دلیل نہیں میری گلے مشیت رضا دی دلیل نہیں جیرے اچھے کامل او کرے سو تو میں راضی ہو سان تو میں راضی کوئی نہیں ہونا لوگا مشیت کوئی اللہ دی رضا سمجھ گی دے بھئی یا مشیت ہی اللہ دی رضا ہے حالانکہ مشیت اللہ دی رضا نہیں تاگو فرمایا میرا سونا تیرا دل پریشان ہوندہ ہے تیرا دل غمگین ہوندہ ہے تو مونجھا ہوندہ ہے تو غمخوار ہونا ہے لیکن سونا ماں جلنا کالیہم حفیظا اساں تے کوئی نہ لوگاں دے اتے نگران بنا کے نہیں بھیجیا کہ تو انہ دے عمال دے محاسبے کی تیرا کیرا کتنا عمال پیا کریندا ہے کیرا کتنیاں نیکیاں پیا کریندا ہے تیرے ذمے انہ مال دی محافظت کرنا نہیں تیرے ذمے انہ دے اعمال دی لکھت نہیں ما انت علیہم بے وکیل میرا سونا تیرے ذمہ نہیں دو تو انہ کو چھک کے گھنا ایمان دو تیرے ذمہ یو بلغ ما انزل الیکا تو
میرا پیغمبر مسئلہ پہنچا دیتا کر لوگاں تک انہوں کو دسا دیتا کر لوگوں کو کہ دنیا لے مخلوق مالک نہیں، مالک اتلائی نے، اے مخلوق داتا نہیں، داتا اتلائی نے پیا۔ اے مسئلہ تو دسے دا میرا پیغمبر، باقی اساں جانو تے ساڈا کام جانے تے دوجی گل میرا پیغمبر اپنی جماعت کو اے بھی گل سمجھا دے، اے میں کو جیرے لوگ میں اللہ کو چھوڑ کے قبراں کو ودے صدے دیر پائے، میں اللہ کو چھوڑ کے خیراں کو ودے صدے دیر، چاہے کوئی امام بری کو پیا سر مریندا ہے، چاہے کوئی باب کبیر کو سر پیا مریندا ہے، چاہے کوئی شباز کلندر کو سر پیا مریندا ہے، چاہے کوئی باب داتے عبدالقادر جیلانی کو پیا داتا بنائیے، اپنی قوم کو اپنی جماعت کو ایک گلنا دسا دے وے دو جنہ کو اے پجے دے کھڑے رہا انہا کو گالیاں نہ کڑے رہا وَلَا تَسُبُّ الَّذِينَ يَدْعُونَ مِن دُونِ اللَّهِ فَيَسُبُّ اللَّهَ عَدْوًا بِغَيْرِ عِلْمِنَا۔ انہا مویدہ کو آنکھ دے جنہ کو اے سدے دن انہا کو اے گالی نہ کڑے دو اتنے انگل دے جہلیں دو اے انہا کو کڑ سر تو میں خدا کو بکواس کرا لگوے سر۔ اس گلو قید معبود کو گال کڈن دی اجازت نہیں کہ کوئی بندہ قید معبود کو گال چھک دے وے فلائے تے فلائے انہاں کو کیا پتہ تو کون سا کو سرے دا کرے۔ اس گلو اپنی جماعت کو آنکھ دے جیرے لوگ میں کو نہیں سدے دے غیرہ کو سڑ ودے مرے دے نا انہاں کو آنکھ جنہ کو سدے دن انہاں کو گالی نہ کٹے رو انہاں کو برا بھلا نہ کہنا۔ اللہ ٹھیک ہے برا بھلا نہ سو لیکن گل اللہ سانتا بے کھڑتے آئے آئے پائے ایویں تو شرک کرنا لے کو گل کٹ کے اتنی کڑوی نہیں لگ دی جتنی ایک کڑوا لگ دے تو بابا دولا کچھ نہیں لے کر سکتا۔ فرمائے تب میں آپ بھی شروع کو لاکھ دینا لا میں آپ بھی پڑھا دیتی ہے پیغمبروں کو آنکھ دے وہ 260 بت کچھ نہیں کر سکتا۔ ایک گالیاں نہیں اصل حقیقت یہ ہے پئی باقی جنہ کو اے پیسہ دے دینا انہاں کو کہیں کو دھی دی کہیں کو بھین دی کہیں کو ماں دی کہیں کو بھڑویے دی گل کٹھن دی کو جائش کوئی نہیں کیوں دو عقل دے انے اتنے ہو چکے ہیں پائے جیرے میڈا کھا کے تے میرا حیا نے کیتا کل کو تو سا کوئی گل کرے سو تا ایک ایک کرے سے فیسب اللہ میں اللہ کو گالیاں کڈنا شروع کر دیونیاں ہی نہ پیاں اس گالوں خیال رکھے انہاں کو گالیاں نہیں کڈنیاں باقی رہ گئے انہاں دے اعمال زینا لکل امت عملہم جیری بھی امت جتنے بھی برے اعمال کریں دی رہ گئی ہے شرک کریں دی رہ گئی ہے بدعات کریں دی رہ گئی ہے رسم و رواج کریں دے رہ گئے پیو ڈاڈے کو پوجے دے رہ گئے غیر اللہ کو صدہ مرے دے رہ گئے انہاں جتنے جتنے برے عمال کیتے نے انہاں کو خوبصورت کر کے شیطان وکھیندا رہ گئے۔ اس گلوں میرا پیغمبر اے دوجیاں دی ایٹ دے اتے چڑھ چکے نہیں تو غم نہ کریں جیرا کم سا تیرے ذمہ لائے انہاں کو ایو کچھ دسا دیویں دو یہ ساری مخلوق کمزور ہے ایک مالک شاذور ہے اللہ ٹھیک ہے میں لا الہ الا اللہ دیتا میں رٹے لئی رکھساں لا الہ الا اللہ دی گلہ تا دے صحیح رکھساں لیکن اللہ میرے دشمن تو بن گئے نا میری جان دے بھی دشمن بن گئے میری اولاد دے بھی دشمن بن گئے اللہ فرمائے منہ جناؤ سنا جتنے بھی پیغمبر دنیا تے اساں بھیجے نا سارے پیغمبران دا ہر کوئی ایک نہ ایک دشمن ضرور رہ گیا ہے پیا تو اگر تیری برادری بھی دشمن بن جاسی تب باب ابراہیم دے بھی تا دشمن ہے پائے
تیری برادری دشمن بن جاسی تا بابے ابراہیم دے بھی تا دشمن آئین پائے، تیری برادری دشمن بن جاسی تا موسیٰ کلیم اللہ دے بھی تا دشمن آئین پائے، تیری برادری دشمن بن جاسی تا نوح پیغمبر دے بھی تا دشمن آئین پائے، تیری برادری بن جاسی دشمن تا لوط پیغمبر دے بھی تا دشمن آئین پائے۔ اس گلو میرا پیغمبر خبرا نہیں آتے کو اسند سو کذالک جعلنا لکل نبی عدوا شیاطین الانس والجن یوحی بعضهم الى بعض زخرف القول غرورا۔ جتنے بھی ایسا نبی بھیجے دے رہے گئے، ہر نبی دے دشمن ضرور ہیں، یا وہ دشمن جنہ چوہین تے یا انسان چوہین پہ دشمن ضرور ہیں۔ انسان چو دشمن ہوئے ہیں پہ جرے شرک کرنا لے ہیں پہ، تے میرا پیغمبر نبیاں دے دشمن چنگے چنگے مولوی بھی دشمن بن گئے، چنگے چنگے سردار بھی دشمن بن گئے، چنگے چنگے نواب بھی دشمن بن گئے، چنگے چنگے خان بھی دشمن بن گئے۔ اس گلوں میرا سونا منہ جان تھی اج ابو جہل دشمن بن گئے تا کہ گل آخر فرعون ہی تا موسیٰ دے دور دا ابو جہل ہا پیا، وہ بھی تو دا دشمن ہا تے تے اسم موسیٰ کلیم اللہ کو اون دے گھروں پلوایا کھوے دا یا اپنے ہتھا نہ رہا کھا کھا کے دے ود ہٹ کے موسیٰ علیہ السلام کو لو تبلیغ بھی اسی کو کروایا سے۔ میرا سونا خبرا نہیں جعلنا لکل نبی عدوا، عدوا نہ ہر نبی دا دشمن رہ گئے ہر دور تے دشمنی دو قسم دے، شیاطین الانس والجن، جنت انسان چو انسان بھی دشمن ہیں تے شیطان جن بھی دشمن ہیں تے حکمہ کو سبق پڑھے نے یوحی بعضهم الی بعض زخرف القول غرورا۔ ودنو ویگ تا صحیح یہ تا بزرگاں دا دشمن ہے، نبی پاک دے خلاف یہ سبق پڑھائے آتے آکھا لگے دیکھو محمد پاک تا نعوذ باللہ من ذالک بے ادب ہے، بزرگاں دا ادب نہیں کرے تا، یہ تا اولیاء اللہ دا دشمن ہے، نبیاں ولیاں دا دشمن ہے، یہ چنگا خدا دا آخری رسول ہے بھئی آخری رسول پیا بان کے آدھا ہے پیا، یہ تا اتنا وڈا بے ادب ہے نعوذ باللہ من ذالک جو سارے معبوداں کو آدھے اے الہ نہیں الہ وہ ہی کوئی۔ اس گل سوڑا سا ہر دور جس دور نبی بھیجے ہے اُنہا کوئی نہ کوئی دشمن رہے گا تے دشمن کیا کیتے یوحی بعضهم الی بعض، ایک بے کو سبق دے دے رہے گا، ایک بے کو سبق کرے دے رہے گئے، او کو سبق دیتے، اس او کو سبق دیتے، اس او کو سبق دیتے۔ دیکھو خیال رکھائے ہوئے این دی گل نہ منائے، این دی گل نہ منائے، یہ تا بادشاہ نبیاں ولیاں دا وڈا منکر ہویا ہے، یہ تا دے بادشاہ او کے سن دے دی نے ہے ساڑھے پیو ڈاڑے کولتا ساج دیتا کہ نہیں مسئلہ یہ نہیں سوڑا، یہ ہون نماز سوڑے سے تو بھئی چاہے نبی ہوئے یا ولی ہوئے، خاص ہوئے یا عام ہوئے، جیرا دنیا تو ٹور جاوے نہ سلام سن دے تے نہ جواب دے، جو ٹھیاں گلہ سکھے دے رہا دے تے میرا سوڑا غرورا دھوکے دے گلہ ہی کبھائی کو سکھے دے، جھوٹ سکھے دے۔ اور ڈٹھاوی کتنے بڑے بڑے بزرگ ہیں تے بزرگوں کو چٹیاں ساڑھیاں بزرگوں دیاں ڈاڑیاں تے انہوں کو یاد بیٹھا تو جرا غیر مارم عورت کو سامنے بلا کے اندے گرے بانا جو پھوکے بیٹھا مرے دے، اے طویز بیٹھا دین دے تے عورتاں دے جین بیٹھا کر دے تے پردہ بھی نہیں کرے تھا تے لوگوں دے دھیریاں بھیڑیاں نال اے مذاق بیٹھا کرے دے، اصل شیطان ہے بندہ مسلمان نہیں، اے ویکھائی اصل بے ادب ہے۔ اللہ فرمائے میرا پیغمبر گھبرا نہیں، یہ صرف تیری گل نہیں، یہ ہر دور یہ حالت رہ گئی، ہر دور دے انہاں لوگا یہ کام کیتے تے باقی تیری گل رہ گئی تو ہے یہ لوگ آدھے کھڑے تو محمد اگر تو واقعی اللہ دا سچا رسول ہے تو وقت اینج کر سارے سامنے اسمان تے چاروانی کتاب گھینا تے اساں کو پڑھوں تے وقت پتہ لگے تو واقعی اللہ دا رسول ہے۔ مختلف نبی پاک المطالبے کی تیرے انہا مشرقین مکہ
دو اگر تو واقعی اللہ دا رسول ہے تو واتی تو چشمہ پھٹے پانی جاری تھی پوے اسا منوے سو واقعی رسول ہے واتی انج ہونا چاہیے دو سونے دے زیور ہونے چاہیے تیرے ہتھاں چ کنگڑ ہونے چاہیے ہیں واتی اسا منو آدو تو اللہ دا رسول ہووے ہاں یا تیرے نال ملائکہ ہووے نا جڑے آ کے دسے نہ ساکو اے اللہ دا رسول ہے وات بھی اسا من گھنو آ تیرے کول تا کوئی چیز بھی کوئی نہیں اللہ فرمائے میرا سونا اسا تے کو دس دو اسا انہاں دو ملائکہ ہی بھیجو آنا تے انہاں مننا وات بھی کوئی نہیں تو ایک گل دیں دو اگر انہاں موئے بھی اٹھی کے کلام کرے نا کلمہم الموتا اگر انہاں مردے بھی کلام کرے نا اٹھی کے تاں بھی انہاں مننا ہے دو موئے اٹھی کے کلام کر دے تا موجدہ بنتا دو موئے پہلے کلام کر دیں تو اٹھن دا کیا فائدہ عیسیٰ علیہ السلام کو اللہ موجزہ دیتا ہا نا کہ مردے نالے عیسیٰ علیہ السلام آکھے نا بے اذن اللہ اٹھی کھڑ تو اٹھی کھڑ دا ہونا ایویں تھوڑے جی وقت واسطے زندہ رہندا تے وات مر ویندا اے اللہ پاک عیسیٰ علیہ السلام کو موجزہ دیتا ہا مردہ دا زندہ کرنا سوال ہے تو اگر مردے پہلے زندہ ہیں تو عیسیٰ علیہ السلام دا تا موجزہ بندہ ہی کوئی نہیں موجزہ بندہ ہی تا ہے تو پہلے منو مردہ ہے اس گل اللہ رب العزت فرمائے میرا سوڑا وَكَلَّمَهُمُ الْمَوْتَى وَحَشَرْنَا عَلَيْهِمْ كُلَّ شَيْءٍ قُبُلًا اگر اسنہ نال مردے بھی کلام کرن لگ جاویں جیرے جیرے مطالبے کھڑے کریں ملائکہ بھی آویں آمنے سامنے کھڑے ہو ونجن مردے بھی آمنے سامنے آ کے بولن لگ جاویں گفتگو کرل تا اے گل میرا سونا ما کانو لیؤمنو ایمان وط بھی نکھینا سنیے اتنے اندر دے ہاسے دین اتنے زدی ہاں اللہ ان یشاء اللہ اگر میں اللہ چاہاں تا وات ایمان گھنا سن ورنہ انہ دے ڈھڈ جینا باتلی گل کوئی نہیں تل ولیکن اکثرهم یجہلون تے اکثر میرا پیغمبر ہندی بھی جہلے نہ کر لے ایویں نہ ویکھیا کر دو انہاں کو چنگیاں چنگیاں قدا انہاں دیاں نہ ویکھیا کر انہاں کو دنیا دے معاملہ چ فیصلہ کرن والے نہ ویکھیا کر انہاں کو قدا ور نہ ویکھا کر میدے کول پوچھے تا انہاں تو ود کے وڈا جہل کوئی نہیں جڑا میدا کھا کے تے گیت غیراں دے ودے گاندے نا میرا پی کے تعریفاں غیراں دے ودے کریں دے پائے انہاں تو ود کے وڈا جہل کوئی نہیں جن دے اندر روح بھی کوئی نہیں سا بھی کوئی نہیں جن دے اندر چلن ٹرن پھرن بولن دی طاقت بھی کوئی نہیں تے وت بھی آدن سن دے بھی پائے نہیں جواب بھی دین نفع نقصان دے بھی مالے کے لئے اس گل میرا پیغمبر انہاں دی گل چھوڑ دے جیری گل اسد کو آکھیے قرآن دے پیچھے تو لگ بلغ ما انزل الیکا تو پوچھندہ رہے وَنِيُّ مسئلہ ما یملکون ملک تمیرا اوہ کملے ہو جنہ کو مالک خالق سمجھی کھڑے ہو یہ تشہد ہی کا دھاگے دے بھی مالک کوئی نہیں ایتا ایک ذرے دے بھی مالک کوئی نہیں لے تو گلائیں نہ کو دستا میرا سونا تے دوجی گل نہ کوئی بھی آکھرے یمسکون بالکتاب یہ قرآن دا دامن نہ چھوڑن قرآن دے لڑ کو نہ چھوڑن قرآن دے پیچھے لگ جاویں تو اگر انہاں قرآن دا دامن چھوڑ دیتا تب بھونک بھونک کے کتے علی کار مروے سن کدی ہدایت نصیب نہ ہو سی ذرا انہاں کو واقعہ سنا بھی چھوڑ مت انہاں کو اپنے علمات ناز ہوئے مت انہاں کو اپنے خاندانات ناز ہوئے مت انہاں کو اپنے سرداریاں تے ناز ہوئے وَتُلُوا عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي
آتیناہ آیاتنا فانسلخ منہا فاتبعہ الشیطان فکان من الغاوین۔ دس دینا کو بندے دی گل سنا دے جنہ کتاب پکڑ کے بھی چھوڑ دیتی آئی تے اسوں دا حشر کے کتاب۔ یہ سورۃ اعراف نامہ پارا ہے، تسی گھر وانج کے نا قرآن اللہ ترجمہ اٹھا کے تے ذرا کو ویکھنا ہے۔ آیت نمبر 174 نے پیا 175 76 یہ گھر وانج کے ذرا دا مطالعہ کرا ہے۔ اس گالوں میرا پیغمبر انہاں کو دسا دے خبردار مرد مر ونجائے کتاب اللہ کو نہیں چھوڑنا تو ساریاں کو چھوڑنا پوے چھوڑ دیوائے، ساریاں کو منہ موڑنا پوے موڑ دیوائے، لیکن کلام اللہ کو تو سا نہیں چھوڑنا۔ تے جنہ میرے کلامہ کو چھوڑ دیتا میرا پیغمبر، جنہ کلام اللہ کو چھوڑ دیتا وَتْفَنْسَلَخَ مِنْهَا وَتِ اسلام چو ایویں نکل گیا جی میں ساپ اپنی کونج چو نکل ویندا ہے، جی میں ساپ اپنا لباس لحاظ سٹیندا ہے تے اپنی لباس چو باہر نکل کے ویندا ہے۔ فَانْسَلَخَ مِنْهَا ایویں نکل گیا اسلام چو جی میں گوندے ہوئے اٹے چو وال چھپ گئے میرا پیغمبر تے اسلام چو نکلن دی دیر ہی ہے اس پر فَاتْبَعَهُ الشَّيْطَانُ فَكَانَ مِنَ الْغَاوِينَ۔ ایویں نکلا ویے تے وقت شیطان دے تا موقع لگ گئے، شیطان مل مل کے وچو کو تھبیاں ودا لیندا، پچھوں مل مل کے ٹھاکا ودا مریندا ایس پیا، جوں جوں ساڈے کلام کو چھڑیندا گیا اے پیا، جوں جوں دنیا دی طرف ہوندا گیا اے پیا، جوں جوں گمراہ ہوندا گیا شیطان دا حملہ اوندے تے وددا رہ گیا اے پیا۔ لرفعناہ بہا اساں کو بلندی دیونی آئی تا کلام اللہ دے ذریعے دیونی آئی، ان دی شان ودھاونی آئی تا توحید دے ذریعے ودھاونی آئی، لیکن جو جو توحید کو چھڑیندا گئے اوے اوے گلدا گئے، توحید کو چھڑیندا گئے تے ایک گلدا گئے۔ اگے تا دعاواں وی منگے ہاتھ اٹھاوے تا ایویں دعاواں قبول ہوندے ہیں، دو رتی دی دیر نہیں لگدی ہوندی، فوراً دعاواں وی قبول ہوویندیاں نے۔ جیڑا کام کرے جیڑی دعا وی منگدے چکھے اوے چنگیاں دعاواں قبول ہوندیاں ویندیاں رہندیاں، لیکن جداں دا توحید چھوڑ دتا ہے اون دی شیطان دے گٹاں تے چڑھ گیا اے پیا، اس دی شیطان دے پیچھے لگ گیا ہے پیا۔ وَلَكِنَّهُ أَخْلَدَ إِلَى الْأَرْضِ اس بندے زمین تو جھکاؤ کیتا ہے، سادے کلام دا خیال نہیں کیتا، این دنیا دے مال دا خیال کیتا ہے پیا، سادی توحید دا خیال نہیں کیتا، دنیا دے مال و متاع دا خیال کریندا رہ گئے، دنیا دے اندر پائے گئے، مال دے اندر پائے گئے، جداد دے اندر پائے گئے، ایمان دے برباد ہون دیا دو چیزاں سبب بن دیا یہ پیا، جتھے ایمان انسان دا تباہ دے برباد ہوئے دے، یا ایمان برباد ہون دے مال دے پچھو رشوت دے مال کھاواں لگوے سی، سود دے مال کھاواں لگوے سی، چوریاں دے مال کھاواں لگ جا سی، ڈکیٹیاں دے مال کھاواں لگ جا سی، مال دے پچھو ایمان دا پرواہ نہ کرے سی، تاں بھی ایمان برباد ہوئے دے، تے یاوت رن دے پچھو ایمان برباد کروا سی، نہ ویک سی دمیں کتھے شادیاں پیا کریں نا پیا، میرا کنہ نان لکھا پیا ہوندہ ہے، یا ایمان دی بربادی دا سبب مال بن دے، یا ایمان دی بربادی دا سبب رن بن دے پئی، کیوں دو اللہ رب العزت مسلمانہ دے نکاح دے بھی جگہ تعین کر دیتے ہیں، مسلمانوں خیال رکھا ہے مسلمانہ دے نکاح مسلمانہ نہ
नाल हो सकदे न पाए, मुसलमाना दे निकाह शिरक करन वाला नाल नहीं हो सकदे, मुसलमाना दे निकाह कुफर करन वाला नाल नहीं हो सकदे, मुसलमाना दे निकाह मुहम्मद रसूलुल्लाह दी बेअदबी करन वाला नाल नहीं हो सकदे, मुसलमाना दे निकाह तौहीद दे दुश्मना नाल नहीं हो सकदे। वला तनकिहुल मुशरिकान हत्ता युमिन वलामतुम मुमिनतुन खैरुम मिन मुशरिकतिन वलौ आजबतकुम वला तुनकिहुल मुशरिकीन हत्ता युमिनु वलअब्दु मुमिनुन खैरुम मिन मुशरिकिन वलौ आजबकुम यदूना इलल नार वल्लाहु यदू इलल जन्नति वल मगफिरति बिइज़्निही व युबय्यिनु आयातिही लिन्नासि लअल्लहुम यतज़क्करून। ओए जट्टो याद रखा है ठीक है, प्यू मां दे उते औलाद दे हकूक है ना, प्यू मां दे औलाद दे उते भी हकूक है ना, लेकिन प्यू मां दे उते औलाद दे हकूकां चो ए भी हकूक है कि शादी करावे भी सही तो मुसलमाना नाल करावे। ठीक है, तलाश करें दे रहे जाओ पुत्रां वास्ते धीरी वास्ते मुवैदाने घराने, अल्लाह दी कसम तलाश कर दे दो बच्चियां तुहाडियां बुढ़ड़ियां भी हो गईयां, शिरकां को ना पै दिवाए दो तुहाडे घर च वफात पा गईयां, तदी क़यामत दे शाबत दे मुस्तहिक बन जासो। ओए मुवैदो दो अपने पुत्रां वास्ते भी रिश्ते कराए तो मुवैदा नाल रिश्ते कराए, शिरक करन वाला नाल रिश्ते न पे कराए। अल्लाह दी कसम बगैर शादी कीते अगर मर भी गए सिर्फ इस बिना दे उते दो मुशरकां कोल असा घिरणी कोई नहीं, तो अल्लाह दी कसम दी क़यामत दे सारी दुनिया दे सामने चाह के अल्लाह तुहाडा इस्तकबाल करवावना है पिया ते शाबिशा दे सी शाबिशा ने सी दो क्यों ए ओ बंदा युमस्सिकून बिल किताब, जिथा मेरे कुरान दा हुक्म आ गए बंदा जुड़ गया है, मजबूत हो गया है। कुरान दा हुक्म इहो है पिया तो शिरक करन वाला कोलो रिश्ते ना पगिरा है, कुरान दा हुक्म इहो है पिया शिरक वाला को रिश्ते ना पाई दिवाए तो दिते हिने तवल्ला बिल्ला कोई मुवैदा दे रिश्ते कोई नहीं ले, मुवैद शिरक करन वाला दे रिश्ते नहीं हो सकदे। सारी जिंदगी जिना उसी हराम दे जमसन बदमाश जमसन लुच्चे जमसन मुवैद नहीं बन सकदे। क्यों दो जिवें एक कुरान दी आयत ये दो मुहम्मद पाक तो बाद कोई नबी नहीं आ सकदा, सरातन हिकायत तो हुण जेरा मुहम्मद पाक तो बाद कह मिर्जे को नबी बने सी कह होर को नबी बने सी त चिट्टे दर्जे दा किरार ते काफिर बन सी। क्यों दो कुरान दी आयत दा मुनकिर है इवें कुरान दा हुक्म है अकीमुस्सलात, नमाज कायम करनी ने नमाज पढ़ाए तो हुण बंदा आखे कोई नमाज शमाज नहीं तो चिट्टा मुर्तद बन सी, तो हुण कोई आखे दो ज़कात कोई नहीं आ तो ज़कात अदा कराए, ते आज कोई उठी के आखे दो ज़कात शकात है कोई नहीं, असा नहीं मंदे कुरान दा हुक्म तावी काफिर बन के वैसे। क्यों दो कुरान दी आयत दा जो मुनकिर बनदा पे इत्थे ता आयत रह गई दो इत्थे ता कोई ज़बर दा मुनकिर बने ता इस्लाम तो खारिज आ। जिवें नमाज दे पढ़न दा हुक्म है, ज़कात दे देवण दा हुक्म है, धी भीण दी जिदात देवण दा हुक्म है पिया, इवें याद रखा है मुवैदा को हुक्म है मुशरकां नाल रिश्ते न खिना न करन दा ते न देवण दा। ये भी कुरान दा हुक्म है, ये भी कुरान दा के हाँ कुरान दा हुक्म है।
کوئی ساری زندگی عبادت کرے، نماز پڑھے، روزہ رکھے، زکات دیندا رہے، حج کریندا رہے، نیک بنے، 5 وقتی امامت کرے مسجد دے اندر، 5 وقتی اذان دیتی رہے، مسجد دی صفائی جھاڑ پھوک کریندا رہ جاوے، متقی بنے تے توحید بڑے تے توحیدی بڑا رہے تے آکھے میں تا شرک نہ کریندا تے میں تا موحد ہاں تے میں تا مشرک دی کٹھی نہ کھاندا، میں تا نبی پاک دا جادو منے، نبی پاک تے جادو نہیں مندا، اے تا فرعونیاں دی عادت ہے جادو مرنا تے پیغمبر دے اوتے، میں اے کام نہ کرے دا تے میں فردی دعا آئی تا میں نہ منگدا تے اے سارے بدعات تے ہٹ کے مشرکاں نال نکاح کرے جویں او بے ایمان دے او بے ایمان۔ اس گلوں اگر مسلمان اج برباد ہوئے تے نہ دو وجہ تو یا او دی بربادی دا سبب مال بنے ہے تے یا او دی بربادی دا سبب رن بنے ہے۔ اس انسان دی تباہی تے بربادی کیتی اگو یہ کیا سی بزو نا وقت کے کرنی ہون برادری کو تاسا چھوڑ دو نہ سکتے آئے تو اے دیکھا تو دعا دے میں برادری کو نہ چھوڑ سکتا، برادری دا منہ کھاندے میں کو دسا این دا منہ تے کو نہیں دستا ہے، برادری دا کوئی چھلا مچھا بھی ہوئے تو تے کو منہ کھاندے کیوں؟ اے ساڑے پیو دیا کہ عمر دا ہاں نہ بندہ کے او تیرے پیو دی عمر دا ایڈا منہ رکھ دے تے اے تا او جرا خدا دا کلام آیا پائے ہے جے کو قرآن کو مخلوق آکھڑا لئی کافر بندا ہے تے تو ان دا منہ کیوں نہیں رکھدا؟ کلام اللہ دا کلام ہے، اللہ دی مخلوق نہیں ہے، ایسا دا منہ رکھی ودے ہوتے ہیں ایویں ہے نا، ناراض تا نہیں تھی دیتا ساکو تو منہ کھا دے کوئی ایو جو ہو سکتی نہ کو میرا منہ بھی کھادا ہو سی تے کئی ایو جو ہو سکتی نہ کو دوجا دا منہ بھی، لیکن گل اے بندہ کہیں دا منہ دو رکھے کہیں موڑ تے کام تا آوے نا، جیرا کہیں موڑ تے کام نہ آوے ان دے منہ رکھن دی لوڑ کے لیے رکھ اللہ دے قرآن دا منہ، اللہ دی قسم ہے تو اگر این دا منہ تو رکھ سے تو خدا تیرا منہ رکھ سے، یقینی گل ہے۔ 18واں پارہ سورۃ المومنون آخر تے وانج کے پڑھے دی قیامت دے جہنمی پٹے سن جہنم دے اندر پیٹ پیٹ کے سالاں گزر وے سن، اللہ جواب کوئی نہیں دیونا، 100 سالاں تے صدیاں گزر وے سن تے اس تو بعد اللہ جواب دے سی تو اکسی لکھ سے ہو خبر دا ولا تو کلے مونی دھر کتیو میرے نہ کلام ہی نہ کر کیوں؟ ان دی وجہ کہہ رہی، ان دی وجہ یہ ہے کہ مومن موائد آدھے ہیں ایک دنیا تین شو دے کمزور جی مومن موائد تے اوہیو کو جا دیں دو بدی چھوٹی دا مالک ساڑھا اللہ ہے تے تو ہٹ کے انہاں دے خلاف بکواس کرے دے آلے ہے تو ساکو بیاں دے منہ جس دے ہیں لیکن موائد دے منہ تو سکے نہیں نین دیٹھے، قرآن و سنت دا منہ تو کو کدے نہیں ادا، آج اسا کو توڑے منہ نہیں جس دے آج ساڑھے تو سا دور اس گلوں منہ رکھ دا اللہ دے قرآن دا رکھ تے جنہ منہ رکھا یہ اللہ رب العزت انہوں نے اتنے تذکرے کیتے ہیں قرآن مقدس جتنے تذکرے کیتے ہیں تو اللہ رب العزت فرمایا میرا سوڑا اے ساڑھے منہ کو رکھی ودن، ساڑھے کلام اللہ دا منہ رکھے ہے، ساڑھے پیغمبر دا منہ تیرا رکھی ودن تا ایو جیاں کو نانا سونا اے صبح شام ساکو سڑے نن جھیڑا کنا دے وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا مِنْ حِسَابِكَ عَلَيْهِمْ مِنْ شَيْءٍ فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ میرا سونا ہے جرے تیرے صحابائین پائے ٹھیک ہے نہ دے وجود دے اتے کوئی اعلیٰ قسم دا لباس بھی کوئی نہیں تے جرے اصحاب صفال ہیں انہاں دے تشو دے چھوٹے چھوٹے کپڑے ہیں جرے اپنے 17 چھپائی ودے ہونے آئین پائے تے کئی دہاڑا تک بکھے بھی رائے ویندے ہوندے ہیں نا آ کے دروازے تے خجور دا گوشہ ٹنگ کھڑے دے ہیں تے اتھوں کھا کے گزارے کیتی رکھ دے ہیں پائے لیکن میرا پیغمبر انہاں
انہاں کو ساڈا بھی منہ دسدا ہے تے تے محمد دا بھی منہ دسدا ہے پیا انہاں اپنے پیواں دی پرواہ نہیں کیتی ماواں دی پرواہ نہیں کیتی مامیاں دی پرواہ نہیں کیتی پھپھیراں دی پرواہ نہیں کیتی بہناں دی پرواہ نہیں کیتی اے ساریاں کو چھوڑ کے تے ساڈے منہ کو دیکھ کے آ گئے نا اس گلو اساں تے کو یاد پائیں ولا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی انہاں کو خیال رکھیں ابو جہل دے تو ہٹا چھوڑ انہاں کو سائڈ تے ذرا لا تے وقت تیری گل سن سوں اساں تے کو آدے پایا ہے ابو جہل آوے تے بھاویں نہ آوے لیکن اپنے صحابہ کو اتنے آکھن دی گنجائش کوئی نہیں تو اتھوں اٹھ کے تے اتھے والا بایو سوڑیا انہوں کو نہ ہٹاویں جھڑک نہ پیا دیویں کیوں دعا بالغداۃ والعشیٰ اے بھاویں دکھے ہوون سکھے ہوون رجے ہوون بکھے ہوون پیاسے ہوون درداں نال ہوون اے صبح شام بے کو صد مرے دین پائے تے جیرے آدھے کھڑے تو محمد پاک انہاں کو سائڈ تے لا تے تاں تیری محفل جا کے گل سن دے ہیں پائے اے انہاں دے ڈھڈ وچ درد پوے تا مٹوں غیراں دیاں ودے چٹے دے ہونے نا انہاں کو دودھ مائے دیواں تے دودھ یارویاں دے ودے دین دے ہونے نا مال مائے دیواں تے دین دے غیر اللہ دے نا تے ودے ہونے نا پوتر مائے دیواں تے لٹوں غیراں دے نا تے کترویں دے ودے ہونے نا بچیاں مائے دینا تے نا غیراں دے ودے رکھ دے ہونے نا پوتر مائے دیواں تے نا رکھ دے ودے ہونے پیر بخش نبی بخش علی بخش اے سارے شرکیاں نا ودے رکھ دے ہوندے نا تے کیوں نہ ہوے سونا جیرا ساڈا منہ رکھ دے اساں وی اوندا منہ رکھوں اے تیرے جیرے صحابہ ہیں ٹھیک ہے بھوکے ضرور ہیں ٹھیک ہے جو تے غریب ضرور ہیں نا لیکن سونا انہاں دی محبت پیار دا انتہا ہو گئے خون دے چھٹے بھی نکل دے رہے جاویں تسا کو سڈنا ود بھی چھڑے دے کوئی نہیں بلا غداۃ والعشی صبح شام ساکو سدا مرے دن غیراں کو سدا نہیں مرے دے یریدون وجہہ تے سدے دے ویس گالوں ہیں تو کائیں کو دکھلاوا مقصود نہیں ہوندا صرف میں اللہ دی رضا مقصود ہوندی ہے کہ ساڈا اللہ راضی ہو جاوے اللہ راضی ہو جاوے باقی میرا پیغمبر تو سنو گے نا دی قیامت دے اساں تیرے کول نہیں پوچھنا تو کتنے اعمال کر کے آئے کھڑے ان پر تے دی قیامت دے انہاں کول نہیں سے پوچھنا تو محمد پاک کتنے اعمال کر کے آیا کھڑا ہے پیا تیرے کولو اپنی پوچھونی ہے تے انہاں کولو اپنی پوچھونی ہے پئی لیکن فتت رودہم اگر انہاں دی گل من کے تے تھوڑی کی آکھتا انہاں کو موڑ چھوڑی تا انہاں کو اپنی محفل چو ہٹایا تا فتکون من الظالمین پت میرا پیغمبر تو بھی ظالمہ چو شمار ہو منائے پیا پتا سانگ سو انصاف تا ہے محمد بھی کوئی نہیں کیتی مسئلہ سمجھا دیتا ہوں دنیا لو خیال رکھے میں اپنے پیغمبر کو بھی صحابہ کو اپنے جگہ تو ہٹن کو ہٹاون نہیں دیتا مت کل کو میرے پیغمبر دے صحابہ کو برا بھلا آکھاں لگ جائے اس گلوں تو اللہ دے رسول فرمایا ہے جیو جیاں دور بھی آسی قرب قیامت لے جیرے میرے صحابہ کو برا بھلا آکھاں لگ سر میرے صحابہ کو گالیاں کٹھاں لگ جا سر لیکن خیال رکھا ہے مویدو ایو جئی بندے دا نہ نکاح پڑھائے نہ نکاح شامل ہوئے نہ جنازہ پڑھائے نہ ایو جئی دے نال سلام رکھا ہے نہ ایو جئی نال خوشیاں رکھا ہے نہ ایو جئی نال غم رکھا ہے جیرے صحابہ دے دشمنوں میں پائے کہ وہ دو صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین اپنا تن من تا قربان چکیتا لیکن اللہ دے کلام کو چھوڑا کوئی نہیں مضبوطی نال تھامے رہ گئے ان پہ مضبوطی نال پختہ رہ گئے ان پہ اس گلو فرمایا جیرے لوگ والذین یمسکون بالکتاب جیرے کلام
اللہ کو مضبوطی نال تھام کے رکھ دینا، کلام اللہ دیا تلاوتاں بھی کریں دینا، کلام اللہ کو پڑھ دے بھی سمجھے دے بھی تے عمل بھی کریں دینا۔ اے لوگ یمسکون بالکتاب تے دوجے نمبر دے ہوتے اقام الصلاۃ، نماز نہیں چھڑے دے، بھاویں سوکھے ہوئے تے اوکھے ہوئے، نماز ضرور پڑھ دے را دین پائے، نمازاں جے دکھلاوا بھی نہیں کرے دے، نمازاں جے کہیں کو دکھلاوے تے ریاکاری بھی آواں نہیں دے دے، نمازاں بھی قائم کریں دن ایڈو کم کریں دینا، جیرا بندہ ایڈو کم چکرے ساڑا وعدہ ہو گیا ان لا نضیع اجر المصلحین، یو جیاں دے عمل سا ضائع نہ ہون دے سو، کرے سی ایک تے دا گناہ سا زیادہ دے دے رائے وے سو، عمل ایک کرے سی اخلاق نال کرے سی، اخلاص نال کرے سی، نیت نال کرے سی، صدق نیت نال کرے سی، ایک کام ایک کرے دا وے سی، اسائیں دے عملہ دا بدلہ اسائیں نہ کو آپ دے دے رائے وے سو۔ اس گلوں مویدو کتاب اللہ کو تھام گنو تے کتاب اللہ دے اندر بے شمار مسائل نے، انہاں چو ایک مسائل یو ہے پیا کہ خیال رکھے مشرکہ نال رشتے نہ پہ کرائے، خیال رکھے مشرکہ نال رشتے ناتے نہیں کرنے، خیال رکھے مشرکہ دیا کٹھیاں نہیں کھاونیاں، خیال رکھے پیغمبر دی عزت دا خیال رکھے بے عزتی نہ پہ کرائے، خیال رکھے اللہ نال شرک نہ پہ کرائے، بتان تراشیاں نہ پہ کرائے، غیبت نہ پہ کرائے، چوری نہ پہ کرائے، زنا نہ پہ کرائے، بدماشیاں نہ پہ کرائے، سود نہ پہ کھوائے، رشوت نہ پہ کرائے، ایک دوجے دی عزت حملہ نہ پہ کرائے، یمسکون بالکتاب، اللہ دے کلام کو مضبوطی نال تھام چھوڑائے، تو پیر ناراض تھیندے تا تھی ونجے، مولوی ناراض تھیندے تا ہو ونجے، استاد ناراض ہوندے تا ہو ونجے، خاندان ناراض ہوندے تا ہو ونجے، لیکن ایک اللہ رب العزت ناراض نہ ہوئے تو دنیا آخرت ساری سمر جاسی، دو ساری دنیا راضی ہوئے تے کتاب اللہ کو چھوڑ دیتے ہو تو یاد رکھو دنیا آخرت ساری برباد ہو جاس۔ اللہ ملد توفیق عطا فرما رہے ہیں۔